لنگر آسمان و زمین قادر بر تقدیر ساکی میں خانہ غدیر اندلی بے راز سالت نو نحال جاو جلالت مست نشین سریر اکبر شنا بردیا وادنیت قادر آسمان حدایت منبع جود و عنایت حسن جمال ربودیت افتخار عبودیت سرو چمن حسینان نور چشم پیر مغا دل بر خور جنا عالم فاضل پوری کائنات دا مرکز مولا علی تواڑے تے راضی ہوئے آباد تشاد رو لو جی میں دیکھو نا کافی تعداد بزرگ چہرے تشریف فرمائے تے میں انجے ہن دل چاندے بزرگاں نوں ہک ستر صرف بزرگاں دی حصے دی سناواں چلو جتنے بزرگ بیٹھے ہیں رات دا کافی وقت ہو گیا ہے تے سن دے بیٹھے ہیں مالک نے زندگی دراز کرے نے سائے قائم دائم رہے اپنے بزرگاں نوں وی انہاں بزرگاں نوں وی سناواں سارے دی اجازت ہے جناب نوں سناواں قصیدہ
زندگی فن پوایا جن در تے میت بہتر ہایو کو کہنی آ پر پرچایا جی نوکرا جی بھائی جان لکھ وریا کا زندگی ہم رہ جی تاکہ نوکرا ہاتھ نہ جڑے اگلی سطر اوکی جی بسم اللہ کرم جی بھائی جان جن در تے میت بہتر ہایو کو کہنی آ پر کیا کھے جو تے اکبر دے ارمان کیا کھے تے قاسم دے ارمان کیا کھے تے اصغر دے ارمان ارمان کس گل دے صدقے جاواں بسم اللہ کر میں بسم اللہ جی بسم اللہ پردا پیا جدی بھائی شام تائیں میرے ویر لو کہیں دفع صدقہ صدقہ جیڑی یاد گئی سجاد کہے کفر پوایا یا کوئی نہ جن نے چھوڑا ہی جی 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 نو صدقے نامہ جی دا چا لکھ وریا کھا میں پیا دا اج چہلم اس مظلوم دا ہے تے جے کو کہ نہیں کفن پوایا جن در تے میت بہتر ہا یوں کو کہ نہیں آ پر کئی پرچائے نو لکھ جو کسے آنکھے تیرے قبر دے رمان تیرے عباس دے رمان جی بسم اللہ کرا صدقے داما جد بین دا برگا شمن کمینے حانیز نال لہایا او جیڑی پوچھ دی گئی ہے شام تائیں میرے ویر لو کہیں دفع صدقہ صدقہ اچھا صدقے جاواں سونی ہائی گیتی نے میں ہاتھ بدی کھڑا دیکھی نوکر دے پاس نہیں میں چاہدا ہر بندے دا گریا ہویا ہے ہر بندے دی اکھ تار ہو گئی ہے اج چہلم مناوان آئے بیٹھے ہو تا میں پیا دا تسا بھی چہل منایا ہے بیٹھے ہو حسین دا تسا چہلم منایا حسین دا میں پیا دا ترے بینی چوریاں شام وچوں تے آیا چہلم کران برادا ہاتھ ویدی تے فارغ پوپیاں دے کیتا شکار سجاد سجاد خدا جی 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 خدا آدھے الحمدللہ میری پھوپھی دے زیور لے گئے جی صدقے صدقے جاوا رونا چر تائی کبار او عباس تے ہاتھ نپ کے آن دی مادا آدھا میرا وفادار چاچا اٹھی دے سہی تینو ملنا یہ جنو ٹرن دا نہیں صدقہ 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 بسم اللہ کرا جی نو کرا چاچا بسم اللہ ہاتھ نہ جوڑی چاچا میں نو کرا جی جی بسم اللہ صدقے جاواں اچھا جے سن دیو بسم اللہ کرا دکھائے لو کر دے پاس چاچا سن دیو تو میں پیادا آیا چہلم کران پھراوا دا تیترائے بینی قائد نبا کے بو اوکھی لتین محملہ تو اکبر دے شہر چ صدقے شہر چ اچھا جب میں اکسا
اڈن گھنا سو پہلے نہ میں منت کرے سسا داد جدا میں اک سما مر اڈنا سن صدقے جاواں راج رونیا کبار اوے عباس تے کل شام دے حال سنا کے روکی حضر کر آیا دفن سکینہ کو اوہا میلا چولا صدقہ صدقہ جی جی چاچا آترے جوڑی میں نوکر تیرے دلے دے پردوں میں جی بسم اللہ روڑا لیا میں پیادا اتھو والای جتھا ڈاڑی بھیڑ آئی روڑا لیا دارا میں پیادا اتھو والای جتھا کئی کئی گھنٹے کھڑو کے پتھر جھلے دی رہی ہے میں پیادا اتھو والای جتھا دی رہی ہے میں نو چادر دیو میں تواڈ نبی دی دھی صدقے جاواں اوتھا گئی ہے جتا پھرا مرا کے ٹر گئی آئی بلکہ انجا کھا بابا جی 53 چوترا ہے مامل گھن کے سجاد علی اکبر دی جاگیر سجاد علی اکبر دی جاگیر دے بننے تے آیا ہے عزاداروں رکے نہیں روکے گئے نے حکم جاور جڑا بھج دو یا ہے حکر مار کیا دے پردیسیا مسافرہ اللہ راسیا ضعیف ہولو جی حوال یہ جی اے دیکھیا دے اگر نہ پردیدارنوں پیدل ٹرنا دے بات معاملہ تو لہا اگر نہیں ٹر سکتے بات واللہ مار کے گزر ونو کیوں جو جنگل جنگل نہیں جی آئے مولا بڑھ گئے مولا دنا میں جھنگا لیو پہلے مامن چواد یہ الحمدللہ ہی تم اللہ بنا وڑا ستا میں شام گئی ہے جی آدھی ہی تم اللہ بنا وڑا ستا میں رسیاں پائیا آدھی ہی تم اللہ بنا وڑا ستا میں چادر مگ دی رہی ہے جی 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 ایکم اللہ بڑا مردی خاطر تے میں بے دین دے دربار بولے دی رہی ہوں عزاداروں بی بی دی آواز پیان دے سجاد جی پھوپھی اممہ بندہ کے آدھے آواز ہو یہ پھوپھی اممہ بندہ آدھے پیدل ہو جنگل ہو جڑا پیدل دھرا علی دی دی سنے تڑپی اممہ ملے حقل مہار کیا دے سجاد ایک تو دن صاحب بدماشا دی بھیڑ چی میں ٹر دی رہی ہے آج پیراوان دی نگری جی میں زینب ٹرنے بی بی آدی اندر کولا پوچھیاں کہندہ حکمیں بزرگ دا کر ان پر دیوں دے آئین کہندہ حکمیں اے بندہ دے کہدہ میرے سردار دا حکمیں آواز آئیے سردار دا ناو چوہے آؤ اس بندے کڑے کام کی دے پہلے سر تو پگل ہائیے حتی تیرے کر پڑے بسم اللہ الرحمن الرحیم آو دے میرے سردار دا نام عباس ابن علی آدھے اے عباس دے حکم پہ چل دیل جڑا آکھے عباس دے حکم پہ چل دیل ممبر دی گس ہمیں تربیے توڑی تے میری سین سیدوں توڑی دادی محمل تربیے بی بی عباس دی کبر دے پاس رٹھے بی بی اچھا وہین کی دے رویے ترو رو کے بھئی آدھی ہے بی بی آدھے جاگی مہمانے آئیو اکبر دی عباس تو روب دکھا لیا روکی آدھی میں لہ دیا جے اکبر آنکھیں میں دی عمر مسائب انج نہیں جی میں تیرتیا تھا ایتا ان ماتا جیدہ کھلو کرا لکھ بریا کھا جی میں بسم اللہ کرا نکھائے نو کر دے پاس دینیاں دے کر جو بسم اللہ کرا نہیں بھائی نہیں لکھائے نو کر دے پاس عزاداروں ممبر دی قسم میری سین دی آواز پیان دی سجا کربلا تو لے کے شام تائیں شام تو لے کے کربلا تائیں بی بی آدھی پہلا بندہ جہنے دب دنال میرے پیرا دنا چاہے گی تو آکھ اگر تھک نہ پیوے میرے عباس دنا بات چاہوے او جھنگا لے او اس بندے نو دفنا چاہے لو دفنا چاہوڑ دے باو آگا سجاو دا ہاتھ رپیت حکر مہار کیا دے پردیسی رد روڑ والا بیماری مہاری اللہ دینا تیرا سا اے جڑی بی بی محمل سوارے وات وات جو میرے سردار دا بجھ دیے سج دزا میرے غازی نو جھڑ دیے جھنگا لے او جدہ جانر دنا مائے سیدہ دا تامے نمار جدہ بستی آئی تیرا غازی اینے بوہے دا نوکرہ آدھے کیوں
کوئی علی دی دھی زینب ہے صدقہ اے کوئی عباس دی مریض زادی ہے اے کوئی علی دی دھی ہے آواز اے کوئی زہرا دی دھی ہے اے کوئی محمد دی نواس صدقے اے کوئی محمد دی نواسی ہے عزادارو بھر پہ جاوے قبر عباس تے آ کے ٹکر ماریے عزادارو قبر عباس تے جھڑ پہ جاوے قبر عباس دی باندھ بیٹھے اونچا وہن کی دے رونے درو رو کے جاوے پیا دے جب رادا اٹھی کبا زینب آ گئی کئیوں کو پیدل ٹولان دا حکم دیتا جنو موت پھرا دی ہن کرو ماتم سر دا پرسا سارے جی یا سیدہ پرسا قبول فرما جی صدقہ صدقہ جی بسم اللہ کر ہویا کیا ہے نویر اٹھے وچو قبر بدل فضا گئی نو دنوں پھرا رو رو کے پیا در ممنون ہاتھ دی محنت تے تیری ہک چادر رنگ آواز آئی زینب تیری ہک چادر آئی جے دین بجایا جی صدقے جاوا جی بسم اللہ کرا میں بسم اللہ کرا میری امید تلا درو لے آؤ بسم اللہ کرا اللہ دارو میں ممبر حسین دی قسم ہے جدا مل گئی علی دی دھی نو اجازت میں نو کردا پیا جے تیالی حسین دی مہر لگی ہوئی ہے جنگ لے لہ پئی ہے پھرا علی پھرا دی قبر دے پاسے ٹری ہے پتر علی پتر دی قبر دے پاسے ٹری ہے وارث علی وارث دی قبر دے پاسے ٹری ہے اللہ دارو علی حسین اٹھ آئی ہے جتھا غازی دی قبر آئی بڑے مان اس نہ واسطے اٹھ آئی ہے جتھا غازی دی قبر آئی ایک منٹ حالے نہیں اللہ داروں کیڑا منظر میری سین دکھا ہے بابا جی دعا فرمائے سو بہنوں گردہ پیا جائے تو تواری دادی دی مہر لگی ہوئی ہے اے مولا باز دی قبر جھنگا لیا ہوں میری سین منظر دکھا ہے چند پکھیے جڑے قبر دا تواب دے کرے لیل جیویں جو میری آلیا سین آئی ہے پکھی ہک بائی دے باس دے قدر ٹر چلیے او قبر دیوارہ سا گئی ہے صدقہ صدقہ قبر دی وارث آ گئی ہے اور پکھیاں دی فطرت ہو دی اڑ وینا پکھی اڑے نہیں پکھی آلیا دے پاسے کڈ کر کے دوڑ پھیل بی بی فضل دی آواز پیا دی زینب بچڑا میڈا بجڑا پکھیاں دی فطرت ہو دی اڑ وینا پکھی اڑے نہیں دوڑے کیوں ہے آلیا دا متھا زمین تے لگے اما فضل دے گلے بائی کے بائیل اچھا وہن کر کے رو رو کے پیا دی ہے اور کوئی گل ابا سدے بچپن دی او مینو پکھیاں یاد دوائی ہے او اس گھر تو اڑ کے نہیں لگنا اس گھر زہرا دی زہرا دی جائی صدقے جی بسم اللہ کرا صدقے جاوا میں بسم اللہ کرا صدقے جاوا بسم اللہ او کائنات دے ہارا ایک جنس کلو اس ان تعظیم کرائیے بی بی بیادی پکی بیادر اور ٹر چلیے او آ گئی ہے جے ویر دی نسال نسال لے او محمل ہن لے اوے محمل جی بسم اللہ عزاداروں میں پر دی عظمت دی قسم ہے جی میں جو محمل حسین بادشاہ دے پاسے ٹرے لے علی دی دھی لہ پئی ہے محمل تو پھر قبر تے ڈگر ماری ال وے کیا دی حسین قبر چوبائرا میں شام دی قید بھائیا منبر دی قسم ہے محمل بہ گئے علی اکبر دی جاگیر اے جو محمل ترایا 53 گیا یا 57 محمل اے تری محمل اے عزادار منبر دی قسم ہے علی دی آواز پیا دی اے بھین ول لئی ائی شبیر عادل اللہ دے ہاتھ نسا کلمہ گو اد شہر گئیاں میں کیڑے رنگ نال گئی اے پیرا دی قبر تے ٹکر ماریے اونچا وین کر کے رو رو کے پیا دیے ہاتھ وچ رسیا پایا نال میرے ان بھر جایا تیڈی پورے کھڑنا پہ گیا نو لکھ دا مجمع پی دا شراب بے بے کے جرنا پہ گیا
ساڈی کائنو کر دے پاسے علی دی دھی نے مرزر کرے ڈٹھا ہے حسین بادشاہ دے سجے پاسے علی اکبر دی قبر کبے پاسے علی اصغر دی قبر پیرا دی قبر تے ٹکر مار کے دی ویرون اپنے پتر کول سمائنی میری جوڑی کڑ گئی ہے تڈا کھ جوڑی کڑ گئی ہے شفیع دی قبر جو آواز ہے زینب اپنی جوڑی تے دب جئی میری سکینہ کڑ گئی ہے ماتم کری ماتم میری سکینہ کڑ گئی ہے آواز ہے تیری دھی کے گل تے روندی آئی ہے سیدہ دے کیڑی گل تے بی بی زینب ماتم کر کے رو رو کے پیا دیے اس گل تے روندی آئے شمار شکی نہیں نہیں بھائی جنگا لیا آخری وین سناوا دیکھی رو کر دے پاسے آواز آئی ہے مر جو گئی وقت کیا ہویا ہن بی بی آقا سجاد دا رب کیا دی اگلی گل تینو تیرا سجاد سسی آقا سجاد پیو دی قبر تے جھڑ پی ہے آدا بابا تیری دھی مر گئی اس گل درمان نہیں بابا ایک ہور گل درمان ہے سجاد نو جڑا کفن وچ نہیں بولنا قبر وچ محشر وچ نہیں بولنا آواز ہے سجاد کس گل درمان ہے آقا سجاد پیو دی قبر تے ٹکر ماریے اونچا وین کر کے رو رو کے پیا دے اودے گل دی رسیا میرے ہتھ چ گھڑیا میاں تے اٹھایا بہ گیا اودے گل دی رسیا میرے ہتھ چ گھڑیا میاں تے اٹھایا بہ گیا میرے کول کفن وی کوئی نہ ماتم حسین ماتم حسین ماتم حسین